دشمن مرے تے خوشی نہ کریے ہو سجنا بھی مر جانا دیگر تے ان ہویا محمد تے اوڑک نو ڈب جانا اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا اس دا نام چتارن والا کسے بھی میدان نہ ہر دا جس دل اندر عشق نہ رچیا او جس دل اندر عشق نہ رچیا تے کتے اس دی چنگے خامد دے در راکھی کر دے صبر اکھے ننگے